السلام علیکم جیتا میدان تو میرا نام محمد سلیم تو یوٹیوب چینل دے بخان سلیم ادا ویلوگ شروع کرنا پہلے سارے چینل کرے تو سبسکرائب لائک کمنٹ لازمی فی الحال سے اصل میں نے پہن کوئی پارٹی تے پارٹی خیر کہنی میں نے پہن گھومن پھرن شہر کیونکہ عید دا دوجا دن تے بھوک لگی کرے بہت ڈیٹ ساری اصل کو تے لہٰذا اصل سارے میں تے میرے ترے یار کزن رشتے دار اساں فیصلہ کیتے اج اساں ہوٹل تو روٹی کھاونے خان پور شہر انشاءاللہ اساں اودے وان تو تاں دکھے نو تاں پہلے دی کل دکھے نو اساں اپنے یار جڑے اساں نال کٹھے دلدے پیان تے او ہلی آئے کہنی اساں انہاں دا انتظار کرنے بیٹھے ہونے دے گھر دے اندر بیٹھے تے او کپڑے چینج کرن گئے ودن تے انشاءاللہ جے ٹائم او آمدے تاں ملوے نو انہاں نال او کیڑے کیڑے تے بلا وین اسارے ابکر بلوچ راہ نارا نظر کہنا اپنا پیسہ ہی تیرے اصل جڑے نا ہی میں اصل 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 ہی میں سونے بھائی ہینڈسم خوبصورت بچے اے ہیں سارے دستی بلوچ ہاں دستی بلوچ لٹی ٹھیک ہے سی اے ہے سے خود یوٹیوب پر بہت سن چیک اندر کافی پہلا سی تر بندے میں نے پر ایک دو تے اے تریجا اے تے اگو تر بندے بے بھی ہیں اگے تے سارے اد رستے سارا انتظار کرنے کرن تو ان شاء اللہ تھی پتہ دیکھیں اگلے بندے کے انتر ہے تے پروگرام بردا پہ پیزے دا نا مگر چا پیزا پلس لین کا یاس کری ہاں سی ان دے ڈھیر سارا کچھ بہت ہے تو ان شاء اللہ تا اسی پتہ دیکھیں کیا کم دو اساں ویلکم لاسی فی الحال خان کو چار پتی ہو پیچھے ہے جو بھی ال بینک تے تو پر بده پیسے کٹوان اندر گئے ہن پیسے کٹوان این اسا نومی بھائی نومی کنگ پب جی پلیئر تے اسا دستی بلوچ تے دو بندے جڑے گئے او اندر گئے پیسے کٹوان ہے تے ہم مشین وچ تے چوک پیسے کٹوان تے چوک خرچہ تین انشاءاللہ تو اپا اگلے دن تے گنے تے کیا کھاوے موتے ٹکا ہوا سی نا موتے پہلے ہی پیزا مگر راستے رہتے نا بوک چین سی گئے ٹکا بوٹی بندے پہ اپا انشاءاللہ تو وہ دل سے دکھینے آ کیویں بٹی ٹکا بوٹی ویلکم بیک خانپور والے واپسی گھر تو اسان ہن کر ویلوگ دا اینڈ چینل تو سبسکرائب لائک میں لازمی کرے سو ویڈیو سب رہی کینسل کیونکہ عید دا دوجا دی ہے تے فیملی آئی ودن لوگ نیا تے اساں چنگا نہیں لگیا اساں ویڈیو شوٹ کروں تاکہ شہر دے وچ تے لہذا مل سو انشاءاللہ کل نئی ویڈیو دے نئے ویلوگ نال خدا حافظ